ہاں جی، بالکل مین انٹرنس تے اسیں باہر آں، مرکزی دروازہ۔ اچھا، اچھا۔ اسیں انٹر ہو رہے آں بھاٹی گیٹ دے مین مرکزی۔ مین انٹرنس جیہنوں لاہور دی دھنی کہندے نیں۔ ایہہ لو جی، لاہور دی دھنی، سنو جی، لاہور دی دھنی۔ یعنی جی، ایہہ چھڈ، چھوٹی it the old کم اے سارا۔ ایہہ پرانی اے۔ ایہہ پرانی۔ یعنی ایہہ 500-600 سال پرانی اٹ اے۔ ہاں جی، ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ ناظرین، اسیں اک نواں سلسلہ شروع کرن لگے آں۔ پنجاب دی دنیا دے اس پروگرام دے تحت اسیں تہانوں لاہور شہر جیہڑا ہیگا، پرانا لاہور، اوہدے جیہڑے مین دروازے نیں، اوہ دکھان دی کوشش کر رہے آں۔ ساڈے نال ساڈے دوست وی موجود نیں، وقاص صاحب، تے اوہناں نال گل کراں گے۔ ایہہ ایتھے دے رہائشی نیں جناب، اور بہت سارے لوک جیہڑے سن ایتھے، یعنی ہندو، سکھ تے مسلمان ایتھے کدی اکٹھے رہائش پذیر سن، لیکن ہن ایہہ جیہڑیاں جگہ نیں، ایہہ اپنا ایتھے صرف زیادہ وڈی تعداد مسلماناں دی اے۔ پارٹیشن توں بعد بہت سارے جیہڑے خاندان